صلی علی محمد و آل محمد واجل فرجا قیم آل محمد خاندان تطہیر تیں باواز بلند صلوات پڑھیں۔ انسان سڈیندیں دھرتی تیں اے دان حسین دی بھین دا ہے۔ میں پہلا لفظ ہی مصاحب دا شروع کر دے مرشد۔ انسان سڈیندیں دھرتی تیں اے دان حسین دی بھین دا ہے، اسلام اتیں تھیا کل ترکا قربان حسین دی بھین دا ہے۔ میں بسم اللہ کرا مالک پرسا قبول فرما بسم اللہ۔ انسان سڈیندیں دھرتی تیں اے دان حسین دی بھین دا ہے، اسلام اتیں تھیا کل ترکا قربان حسین دی بھین دا ہے۔ رویں دی کیڑی گال ہے تے کو پردہ دار بنا گئی ہے، اے دان حسین دی بھین دا ہے۔ رہی شام تونی چادر منگ دی ارمان حسین دی بھین دا ہے۔ میں بسم اللہ کرا مالک پرسا قبول فرماوے تے کو پردہ دار بنا گئی ہے، اے دان حسین دی بھین دا ہے۔ رہی شام تونی چادر منگ دی ارمان حسین دی بھین دا ہے۔ چاچا ہوں دی غربت ڈوک ڈوک سنے نا جیڑی آدھی سجاد ویر جھکی جا قبر بناوے میں کو شام دی گرمی کھا گئی ہے۔ میں بسم اللہ کرا مالک پرسا قبول فرمائے مرشد سویرے دے ٹائم پکھی گزرے نا میری سین کول آباوے سجاد ویر باکر کو سہرے پاویں اے تڑسا اے پکھی کن پہ ویندن فرماوے میری بہن پکھی روزی دی تلاشی چ بعد شام کو پکھی گزرے نا میری سین فرماوے سجاد ویر پکھی ہون کن پہ ویندن فرماوے نا پکھی وطن تے ولے ویندن تے ٹھڈا سا بھر کے آکیا سجاد ویر اے جڑے پکھی ویندن اے سارے وطن تے وال ویندن یا کئی کئی ٹک پوندن تے رو کے فرماوے میری بہن کوئی پور تو نکھڑ ویندن کوئی شکاریاں دے ہتھیں لگ ویندن تے رو کے آکیا سجاد جڑا میں آدھیا میں باپے دے کول ویسا قیدی بھرا تو رات کیوں روندے فرماوے نا میری بہن ہر کہیں وطن دے وال ونجنا ہے تائیں تائیں شام سمنا ہے۔ میں بسم اللہ کرا مالک پرسا قبول فرماوے پیر سہیں ہر ویلے میری سین آکیا سجاد ویر میں کہتا تو تھک پہیاں میں کو بابا ملا بس ماتمی عزادارو امام سجاد کو بابے دا سار ملے این طریقے نال مولا بابے دا سار چاہے سیدہ دے بابا شریف اجڑ ونجن وات وسدہ ویلا بہوں یاد آندے بابا میرا سلام ہوئی سیدہ دا مدت بات تیرے ڈاڈے پتر دے ہتھاں تے اکھاں بھالی انڈے کے آدن سجا دے دے کے آدھے ہاں بابا وہ غریب میں شبیر فرمیندن جے سجا دے وات ہک گال دے جواب دے سیادہ دے پوچھ بابا شبیر فرمیندن وطن تو ٹریا سے کڑیل جوان آوے سجاد اللہ دے نات رسا جوانی کن کر آیا تے رو کے فرمیندن ڈٹھی ماں ٹر دی او تانگ گلیاں وچ ہے او میڈیاں اکھیاں رنگ او بدلائے ڈٹھے نچ دے قاتل ماتمی عزادارو میری سین کو باپے دا سار مل ہے حسین دی آواز آن دی مسومہ کیویں ودی نب دی ہے تے رو کے آدھی بابا کیا ڈساواں خنجار نہ پیندی رہیاں ہاتھ میں جڑیں دی رہیاں او متا بابا بچ دا ہوئے بسم اللہ کرا مالک پرسا قبول فرماوے رو کے آدھی خنجار نہ پیندی رہیاں ہاتھ میں جڑیں دی رہیاں او متا بابا بچ دا ہوئے بسم اللہ کرا اور رو کے میری سین فرمین دی خنجار نہ پیندی رہیاں ہاتھ میں جڑیں دی رہیاں او متا بابا بچ دا ہوئے بابا تیرے بعد وے سامنے سجاد دے او لوکا میں نو بڑا مارے آئے